دعویٰ کر لیں دن میں بڑا شیعہ میں بڑی بلندی تے فیضاں کیونکہ پتہ لگتا ہے سائیاں دی کچاری جو شیعہ کون ہے تو بندہ بھج دو آیا آکھیا مولا میں تھوڑا شیعہ چے میں امام فرمایا میں تا تیرے وہ شیعہ علی گل نظر کوئی نہیں آئی تو امام دے پاسے ویک کے پیادہ مولا کیویں امام فرمایا او سامنے تندور بلدہ پیا گلا بھا بلدی پئیے او دے جا چھلانگ مار ہونے جے مولا دو ویک کے پیادہ مولا منگن روٹیاں آیا ہے منگن پتران دا رزق آیا ہے تو ساں کو آگ بکھائیے اتنے تائیں ایک مکے دے رہنا لائے او آئے مولا فرمایا جا اوتے چھلانگ مار او سوچیا نہیں اس تندور چھلانگ ماری ہونے بندہ پہلا جڑا شیعہ بنیا بیٹھا نا اے سوچن لگ پیا یارو بندہ تو سڑ کے ہونا ہے او دیاں تا ہڈیاں بھی راکھ ہو گئی ہونی ہیں جی میں آئے ہندو جلا دین دین ہونے بندہ جے سوچی پیا ہے آدن سوچی پیا تے بندہ گیا امام ادیاں سوچا پڑیاں نے امام فرمایا سوچ نہیں جا تندورج ویک آدھا جا کے ڈٹھا سے بندہ اکل زار ہو گئی ہو یائی جنتی لباس اچ بیٹھا ہے بندہ قرآن دی تلاوت کر رہا ہے امام فرمایا ساڑھے منن اللہ بڑھنے تو ایسا شیعہ بڑھ حق اللہ بڑھنے تے حق دی گل جتے آ جاوے جتے سر تن نالو لہ ویندن اے سیدان دے دروازے تے اے سر نہیں مڑ ویکھے ویندے سر رکھ دے بندے اپنی مرضی نال نو ول جا کوئی ہور لہ ویندا ہے رب دی قسم نہ سیدانو مننا بڑا اوکھا ہے انہاں دی من کے ٹرنا بڑا اوکھا ہے پہلی گل اے حیا علی دس دن تے حیا نو کیتا مسلمانہ علی دیاں دھیاں دا جو کسے دیاں دھیاں دا کوئی حیا کر جاوے تے وقت گل بندن پتہ لگ ویندا جو شیعہ کون ہے علی دا انہاں نہیں دھیاں دا حیا کیتا انہاں ویڑے جا کے مارے آئے محمد دی دھینو وقت انہاں بازارہ چرلا کے مارے آئے علی دیاں دھیاں نو دکھ آج میں اس بی بی دے پتران دا پڑھنے جیڑی لاہور پترانو لب دی آئی تے دو کوفے من دریاتے کسے سنا اے ذی الحج دے مہینے چ تساں شہادت سنیو سی عید دے دیوں انشاءاللہ کسے ماں دے پتر قتل نہ ہو ونجن تے میں پہلے گل کر گیا رزق بخت عزت اس سارا کچھ سیدان دے صدقے ملتا ہے لیکن نیت نال ملتا ہے جو بندے دی نیت ہوئے جس بندے دی نیت ہی حرام ہے اس نو لبنا کیے سچی نیت کر لو جو سیدان دے دروازے تے آئے ہو اکھی جا حیا پیدا کر لو جے گھر دھی آئے تے دھی دا حیا سکھ لو جے کسے دی دھی اللہ بری نظر وکھی ہوئے تے گھر دھیاں میں ہیں تو ماں دا بھی تقدس بڑھے ماں دی بھی بڑی عزت ہے ماں دی عزت کر سو تے بلندیاں نال بخت لگ ویندن پتہ تو اندسا ماں کول کچھ بھی نہ ہوئے تے ماں دے پیران تلے جنت ضرور ہون دیئے بے ادبانو نہ جنت لب دیئے نہ بے ادبان جڑے ماں پیو دے بے ادبون انہاں کچھ بھی نہیں لبدا ماں دا حیا کرو ایڈا ماں دا ادب کیتا نے روک پیادن اماں پیو نال تھائیوں ٹور ونجیے پیو دے نال کوفے آ گئے اے ساؤنڈ آلے تے میں تاں گل کی دیئے جے باہر پھرتا راندہ ہے اے آواز واسطے ان صدیہ لیکن اللہ اسنو بخت زندگی چی نہیں لاؤنا کیونکہ فقیر جیسنو رات چڑھنو ردیا ویندہ ہے تو انجے ماں نو روک پیادن اماں اتھو پیو نال ٹور ونجیے کوفے آ گئے کوفے دے بازاراں وچ رول گئے بابا ماریا گیا تے قاتل دے گھر آ گئے سارے مضمون چھوڑ دیتا میں بھیران ممبر دے وہاں جدو قاتل دے گھر آئے نہیں نا اس ویلے رو کے پیادن ویر رو نہیں موت نیڑے آ گئی ادھی رات نو حارس کمینے سیدان دے انجے ظلفاں جا ہاتھ پائے تے انجے سیڑیاں لاندے آئے جدو 3 یا 4 سیڑیاں لتھے ظالم ہاتھ چھوڑ دیتے نا جے رو پائے ہوتے ہیں گل سناواں باب ریاض شارت والے دے اللہ درجات بلند کرے اس پڑے آہا اے ظالم ہاتھ نہیں چھوڑے اس دعا شہزادیاں ننجے دیوار تے مارے آئے تے نکا بھیرا رو کے پیادہ کوئی پٹی یہی تے میں نو دے آدھے میری پیشانی پھٹ گئی ہے وڈا بھیرا بھی روندہ ستون دے نال دعا شہزادیاں بنے اس ان سید انجے نمانیاں نگاہیں ویک کے پیادن ظالمہ ایک تیر نال گل کرنی ہے آدھے کر لو سید رو کے پیادن تو بڑا غریب آئے
کیونکہ جڑا بندہ گل دا پارا نہیں نہ دیندا، جڑا بندہ احسان بھول ویندا ہے اس بندے دا بھی دین کوئی نہیں ہوندا۔ بندہ کسی تے نیکی کردا ہے تو جتے تے نیکی کیتی ویندی ہے کم از کم ان یاد رکھنی چاہیے۔ وفادار بندے یاد رکھ دین۔ اس بے حیا لوے کے پیادن تو بڑا غریب آئے، تو ساڑھے مامے غازی دے پیران تے ڈھاندا ہے، تو آدھا ہے میرے تے گھر کوئی نہیں، ساڑھے مامے غازی تے گھر بنوا دیتا تے نال جدو گھر بنیا ہے جڑے دو میں ستون نو نا، ساڑھا ماما دا اور یا حارسا جدو کئے غریب تے اوکھا وقت آ جاوے یاد رکھے ستونہ نال حیوان بنین دین، سید رو کے پیادن حیا کر اسی اسے رکیہ دے لالا، اسی اسے اجڑی ماں دے پترہ اسی غازی دے بنے آئے۔ فجر دا ویلا ہوئے ایسا حرامی سیدان دے گلہ میں رسیاں پائیں، صبح دے ویلے عید دیوں مسلمان اپنی قربانیاں لے کے ٹرن، اے ظالم ہون ہاتھ ساس کے کوفے دے بازاریں پیادے، تسی اپنی قربانی ویکھو، ظالم آدھا میری قربانی ویکھو، رکیہ دے لال انجے گالے رسیاں پائیں ہوئے اس تے کوفے دے بازار ٹردا من دریا تے آ گیا ہے۔ ظالم آدھا سیدن چولے لاہو، چولے آدھا نہ آیا، نکا بھیرا وڈے دو ویدہ ہے، حقل مار کے آدھا ہے دشمن دے سامنے کیڑی گل یاد آئی، نکا آدھا ہے ویرن وہ اور تک کچھ نہیں یاد آیا، یہ گل یاد آ گئی ہے، آدھا کیڑی گل آدھا ہے آ یاد گیا ہے، او جد ٹرے دیواری، او ماں پیار کرے دی رہی ہے روک سید آدھا نا سانج سکھ دی، او جد والا بچہ آیا کنگیاں دین دی، سید آدھا اماں بڑی یاد آئی ہے، وڈا بھیرا نکے دوے دے، نکا وڈے دوے دے، وڈا حقل مار کے آدھا پڑی انا للہ، آیا لا جا چولا، آدھا رہ ویکھ نہیں، سجنا دا سید آدھا ہون مانو نائے، آیا مل سکدے، او نہیں ماما مدد، سید آدھا چولا نہیں لادا مینو ماں یاد آ گئی، اے ظالم وار کی تے وڈے شہزادے دا سر قلم ہوئے، سید آکھی دے ہاتھ دے کے آدھے ہونے اللہ دے حوالے، وڈا بھیرا ماریا گیا سید کدیا تے بھج دے، مانو یاد کر کے آدھا ودن اتمان کریں دی، آیا ہاں میں ماں، او میرے سامنے پیکے، آیا گھر دادیا میں میرے ویر جرنیل۔ التماس سے دعا برائے ضرورت حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی هذہ الساعۃ وفی کل ساعۃ۔